میرے بھائیوں میرے دوستو، اللہ کریم نے پاک قرآن اعلان پہ فرمایا اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ وَمَا أَدْرَاكَ مَا لَيْلَةُ الْقَدْرِ لَيْلَةُ الْقَدْرِ خَيْرٌ مِّنْ أَلْفِ شَهْرٍ تَنَزَّلُ الْمَلَائِكَةُ وَالرُّوحُ فِيهَا بِإِذْنِ رَبِّهِم مِّن كُلِّ أَمْرٍ سَلَامٌ هِيَ حَتَّى مَطْلَعِ الْفَجْرِ۔ میرے رب دا پاک قرآن اعلان پہ کردا ہے، فرمایا میں لیلۃ القدر نو عظمتاں تے فضیلتاں عطا فرمائیاں، میں رزق تے مالک دو جہان، اے کل جہان دے خالق و مالک، لیلۃ القدر نو فضیلت کیوں عطا ہوئی؟ میرا رب دا قرآن پہ کردا حاجی صاحب، اللہ دا پاک قرآن پہ اعلان فرمایا تنزل الملائکۃ والروح فیہا، فرمایا اس رات لیلۃ القدر دی رات، توجہ میرے ور رہے، لیلۃ القدر دی رات اللہ دے فرشتے او مخلوق جنہوں اللہ نے ہر گناہ تو پاک پیدا فرمایا، ہر عیب تو پاک پیدا فرمایا، او اللہ دے ملائکہ دنیا دے اندر تشریف لاندے نے، اللہ دا قرآن پڑھ کے ویکھدا جا، فرمایا کلے فرشتے نہیں آندے، اللہ دے فرشتیاں دے نال سارے فرشتیاں دا سردار نور الامین روح الامین جبریل امین بھی کائنات دے اندر نزول فرماتا ہے، نورانی ملائکہ دا لشکر جلت والا لیلۃ القدر دی رات دنیا دے تشریف لاندا ہے، اس واسطے اللہ کریم نے اس رات نو ساریاں راتاں دا سردار بنایا۔ میں ہاتھ جوڑ کے ہاتھ پکڑ کے اپنے مہربان نو پکڑیا، میں کہا بھائی جان ذرا توجہ دے نال میری گل دا جواب دے دینا، تسی کہندے ہو جس رات نو اللہ دا سونا نبی دنیا دے اندر آیا اور رات میں عید نہیں سمجھتا، اس رات نو میں فضیلت والا نہیں سمجھدا، میں کیا لیلۃ القدر دی فضیلت دے مندہ ہے لیکن میرے نبی دی شب میلاد دی فضیلت نہیں مندہ ہے۔ ذرا توجہ فرما، لیلۃ القدر بھی عظمتاں والی کیوں کہ جبریل آیا، جبریل دے نال سارے فرشتے آئے، لیکن اٹھا مواہب الدنیا امام بخاری دی حدیث شریف دی شرح لکھن والے امام قسطلانی نے اپنی کتاب مواہب الدنیا کے اندر نقل فرمایا، آپ کہندے نے میرے تیرے نبی دی بارگاہ او عظیم بارگاہ ہے، کسی نبی دے کول جبریل آیا 5 واری، کسی دے کول 4 واری، جڑا بندہ جاگ کے بیٹھے حاضر ہو کے ذرا بولے سبحان اللہ۔ کسی نبی دے کول جبریل آیا 4 واری، کسی نبی دی بارگاہ دے اندر 5 واری آئے، حضرت عیسیٰ روح اللہ آپ دی بارگاہ دے اندر جبریل 10 واری آیا ہے، 3 واری آپ دی بچپن دی حالت دے اندر تے 7 واری قبلہ استاد جی آپ دی جوانی دے عالم دے اندر، لیکن میں تے تو کتنی قسمتاں والے آ، او جس نبی دا میلاد بنان واسطے بیٹھے میرے تے تیرے نبی دی بارگاہ دے اندر نوریاں دا سردار 1 واری نہیں، 10 واری نہیں، 100 واری نہیں، بلکہ علماء نے لکھیا ہے میرے تے تیرے نبی کل 24,000 مرتبہ کتنی مرتبہ 24,000 مرتبہ۔ میں کہا سجڑا لیلۃ القدر نو عبادت کرنے اللہ توفیق دے وے سارے نو کریا کرو، میں کہا لیلۃ القدر نو تے افضل آکھیں، لیکن جس رات میرا تے تیرا نبی دنیا دے تشریف لایا تو دا اس فضیلت دا پتہ نہیں سی چل سکیا۔ میں کہا لیلۃ القدر نو جبریل زمین تے آوے تے فرشتے آون او رات ساریاں راتاں دی سردار بن سکدی ہے، تے جس نبی دے کول جس دی بارگاہ دے اندر 24,000 مرتبہ جبریل آیا غلام بن کے، سلامت رہو میرے جملہ نہ مول پاؤ جڑے سمجھ رہے ہو، فرمایا جس دی بارگاہ دے اندر جبریل 24,000 مرتبہ خادم بن کے آوے تے او نبی جس رات آوے تے اس نبی دی آمد علی رات ساریاں راتہ دی سردار کیوں نہیں بن سکتی؟ دائیں ازیانے کے سب سے ہمارا نبی سب سے سب سے کون دیتا ہے دینے
کو منہ چاہیے کون دیتا ہے دینے کو منہ چاہیے دینے والا ہے سچا دینے والا ہے سچا جبریل آوے سردار بن سکتی ہے لیکن سنی مسلمان جس نبی کو 24,000 مرتبہ جبریل آوے جس رات و نبی آوے پھر سوچ اللہ نے اس رات کو کتنی فضیلتاں عطا فرمائیاں ہونگیاں اور رات کتنی عظمتاں والی ہوئے گی